فرمایا امن یجیب المضطر اذا دعاه ویکشف السوء ویجعلکم خلفاء الارض أإله مع الله قليلا ما تذكرون۔ اللہ فرماتا ہے کائنات کے لوگوں امن یجیب المضطر، کون ہے مضطر دی پکار سنن والا، کون ہے مجبوراں دی فریاد نہ سنن والا، کون ہے بے سہارا نو سہارا دیون والا، کون ہے بندے دے جدوں حالات بدل جایا کردے نے، دنیا دے اندر انسان دے حالات ایک طرح دے نہیں جے رہندے، دنیا دے اندر انسان دے حالات بدلتے رہندے، کدی چنگا وقت آ گیا کدی برا وقت آ گیا، انسان دے حالات بدلے، اج انسان کول بڑیاں طاقتاں نے، انسان دے جسم دے اتے جوانی نظر آندی ہے، جیب دے اندر بڑا مال نظر آندا ہے، کوٹھیاں تے بلڈنگاں تے جائیداداں انسان دے کول موجود نے، ہر بندہ رک رک کے انسان نو سلام کردا نظر آندا ہے، وجہ کیا ہے؟ مال دنیا دا بڑا ہے، دولتاں دنیا دیاں بڑیاں نے، انسان جھک جھک کے بندے نو سلام کرتے نظر آندے نے، مگر ایک وقت تو آ گیا ہے جدوں ساریاں امیداں ختم ہو جاندیاں نے، جدوں سارے سہارے مک جاندے نے، جدوں ساریاں امیداں تے پانی پھر جاندا ہے تے ناکامیاں دے دریا دے کنارے تے بندہ آ جایا کردا ہے، اس وقت انسان دے قریب آن والا بھی کوئی نہیں جے ہوندا، جنہ بھائیاں دے انسان فخر کردا ہے او بھائی بھی انسان کولوں دور ہو جاندے نے، جنہ بیٹیاں دے انسان نو مان ہوندا ہے او بیٹے بھی انسان نو چھوڑ کے چلے جاندے نے، اپنے سارے پرائے ہو جاندے نے، کوئی بھی انسان دے قریب آن واسطے تیار نہیں ہوندا، ایدی حالت یہ ہو گئی ہے ہن آپے اٹھ کے چل بھی نہیں سکدا، سارا کچھ مک گیا تے چار پائی تے لیٹیا ہویا ہے، اللہ کہتے نے او میرا بندہ اج ویکھ تے صحیح نا، سارے تیرے کولوں دور ہو گئے، کوئی بھی تیرے قریب نہیں آندا، اللہ ہاں ہاں کوئی بھی میرے قریب نہیں آندا، پھر رب دا قرآن اعلان کردا ہے، فرمایا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، اللہ فرماندا ہے اج سارے تیرے کو دور ہو گئے نے، اج کوئی بھی تیرے قریب نہیں آندا، اساں اج بھی تیرے قریب ہاں، اساں اج بھی اپنا دروازہ کھولی بیٹھے ہاں، اساں اج بھی تیرے قریب تے تیرے نیڑے ہاں، بندہ ساری کائنات تو مایوس ہو گیا ہے، میں رب دی ذات تو مایوس نہیں ہونا، ساری کائنات تینوں چھڈ گئی ہے، حالانکہ دولتاں میں تینوں دنیا دے اندر دنیا نے، تو انہاں دولتاں دا غلط استعمال کر کے درباراں تے چادراں چڑھاندا نظر آیا ہے، تینوں مال مویشی میں دتا، بکرے غیر اللہ دے درباراں تے ذبح کردا رہ گیا ہے، سارا کچھ تینوں میں دتا، تو اپنے رشتے داراں دی خاطر میں رب نو بلا بیٹھا ہے، مگر اج سارے تینوں بھول گئے نے، جس نو تو بلایا اج تینوں نہیں بھولیا، وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، میں اج بھی تیرے اتنا قریب ہاں، بندہ جتنا تو اپنے قریب کوئی نہیں، او بندہ بھی اتنا اپنے قریب نہیں ہوتا، اتنی تیری شان بھی تیرے قریب نہیں جتنا میں تیرے قریب ہاں، آنا میں رب دی پکار کر لے، رات دا وقت ہے، اندھیری رات ہے، بندہ چار پائی تے لیٹیا ہویا ہے، دل دے اندر خیال آندا ہے ہن مینوں پوچھن والا کوئی نہیں، کیوں نہ ہووے کہ میں اٹھ کے رب دے دربار دے اندر چلا جاواں، بندہ اپنے بستر تو اٹھیا ہے، اٹھ کے تے آ گیا رب دے گھر دے اندر، وضو کرن لگا ہاتھ دھون لگا تے ہتھاں تے گناہ یاد آ گئے نے، کلی
نافرمان دیاں پکاراں اج بھی رب کائنات نے سنیاں نے، صرف سنیاں نہیں جواب بھی دیتا ہے۔ رب دا قرآن تے دوسرا مقام ہے، رب کائنات فرماندے نے، فرمایا ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ اللہ کا قرآن کہتا ہے او کائنات دے لوگوں، تہاڈا رب اعلان پیا کردا جے، تہاڈا حاجت روا اعلان پیا کردا جے، تہاڈے مشکل کشا دا اعلان ہے، ادعونی استجب لکم۔ او میرا بندہ ذرا میں رب دی پکار تے کر کے ویکھ، او میرا بندہ ذرا مینوں سد مار کے تے ویکھ۔ اللہ نے انج نہیں فرمایا میں تیریاں پکاراں سننا وا، اللہ نے انج نہیں فرمایا میں تیری سن لواں گا، نہیں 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 دوستو، اللہ فرماتا ہے استجب لکم، میں اللہ صرف سنتا نہیں ہاں، دنیا دے اندر ہی ہو جائے لوگ بھی تانوں نظر آن گے جڑے کہتے ہیں کہ قبراں دے اندر موئے سنتے ہیں۔ اللہ فرماتا ہے صرف سنن دی گل نہیں جے لوگ تے سنن دی گل نہیں، فرمایا ادعونی استجب لکم، ذرا میری پکار کر کے ویکھ میں تینوں جواب دینا، میں سن بھی لیا کرنا وا، قبول بھی کر لینا تے جواب بھی دینا وا۔ تاں تے رب دا قرآن کہتا ہے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم۔ اللہ دا قرآن کہتا ہے فلیستجیبوا لکم ان کنتم صادقین۔ رب دا قرآن کہتا ہے دنیا والوں، میں رب دی ذات نو چھڈ کے جنہ غیراں دی پکاراں پہ کردے جے، جنہ غیراں دے ناں دیاں نظروں نیازاں پہ دیندے جے، جنہ غیراں دے کول جا کے اولاداں دے سوال پہ کردے جے، جنہ غیراں دیاں جا کے پکاراں کردے جے، رب کائنات نے فرمایا ذرا پکار تے کرو نہ لوگاں دی، ذرا میں دسو تے صحیح نہ رب نو، اگر تساں اپنے اس دعوے دے اندر سچے جے او تانوں جواب دینا، فلیستجیبوا لکم۔ رب دا قرآن کہندا ہے ذرا پکار کے ویکھ قبر والے نو، ذرا پکار کے ویکھ اس نو جس نو میرا شریک بنائی کھلوتا ہے، ذرا پکار اس نو جس نو پکار پکار کے کہنا ہے جے میں اس دربار دی مٹی چا لواں مینوں شفاواں مل جاندیاں نے، نا بندہ شفاواں درباراں دی مٹیاں دے اندر نہیں رکھی، رب کائنات نے شفا تے اپنے قرآن دے اندر رکھی ہے، رب کائنات نے تا شفا اپنے ہاتھ دے اندر رکھی ہے۔ تینوں روحانی شفا چاہیے ہوئے تے رب دا قرآن پڑھ لے، تینوں جسمانی شفا چاہیے ہوئے رب دا قرآن پڑھ لے، بندہ رب دا قرآن پڑھ لے۔ فرمایا ان کنتم صادقین، یہ رب دے قرآن نے چیلنج کیتا سی نہ 14 صدیاں پہلا، کیڑا چیلنج؟ جنہاں نے رب دے قرآن نو جھٹلایا تے رب دا قرآن کہندا نظر آندا ہے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ۔ جنہاں نے رب دے قرآن نو جھٹلایا، میرے پیغمبر دی رسالت نو جھٹلایا، رب دے قرآن نے اعلان کیتا ہے اگر اس کتاب دے اندر تانوں شک ہے ذرا دے نال دی ایک صورت بنا کے لے آؤ، رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اج 14 صدیاں گزر گئیاں نے، رب دے قرآن دا چیلنج کسے بھی قبول نہیں کیتا ہے۔ ایتھے ہن رب دا قرآن انہاں نو چیلنج کر رہی ہے ان الذین تدعون من دون اللہ عباد امثالکم۔ اللہ فرماندا ہے جنہاں دیاں پکاراں کر دے جے ذرا سن لینو لوگ بھی جڑے کہندے نے ایتاں بتاں والیاں نے، رب دا قرآن کہندا ہے نا دنیا والوں صرف بتاں دی گل نہیں بلکہ عباد امثالکم،
اللہ فرماندا ہے جنہاں دی پکار کردے جے او انسان نے، جنہاں دی پکار کردے جے کون نے؟ وہ بندے نے، تواڈے ورگے بندے نے۔ رب دے قرآن نے دس دیتا ہے من دون اللہ تو مراد صرف انسان نہیں ہویا کر، صرف بت نہیں ہویا کر دے، بلکہ انسان بھی ہویا کر دے نے۔ اللہ دے قرآن نے تفسیر قرآن بالقرآن کر کے دس دیتا ہے پھر قیامت ہوئے گا اللہ دے سارے نبی، اللہ دے سارے رسول، میرے رب دے سارے پیغمبر اللہ دے دربار دے اندر آ جان گے۔ رب دا دربار لگیا ہے، قیامت دا دن ہے تے میدان محشر دی گرمی ہے، سارے رسول آ گئے نے تے رب دا قرآن کہتا ہے یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم قالوا لا علم لنا۔ رب دا قرآن کہتا ہے او دنیا والوں جنہ دی پکار کہتے نہیں جی نہیں اسا فقیراں دی پکار چھڑ دیندے ہاں، اسی اپنے بابیاں دی پکار چھڑ دیندے ہاں، اسا یار اللہ دے نبیاں دی پکار کر لیندے ہاں، اسا یار سارے نبیاں دی نہیں جے کردے، اسا صرف امام الانبیاء دی پکار کر لیندے ہاں۔ اور کوئی نہ سندا ہوئے اللہ دا نبی تے ساڑیاں سندا ہوئے گا۔ اللہ نے ساڑے پیغمبر رحمت للعالمین جو بنایا ہے، ساڑا پیغمبر سانوں کیویں چھڑ سکدا ہے؟ اے ضعیف روایتاں لیا کے قرآن دی تفسیر کرتے نظر آندے نے، کہتے نے آ ویکھو جی ویکھو اللہ دا قرآن کہندا ہے کائنات دے لوگوں جے کوئی گناہ ہو جاوے میرے پیغمبر دی خدمت دے اندر آ کے معافی منگ لینا، تاں دے اساں اللہ دے پیغمبر دے روزے تے جا کے صد مرنے ہاں۔ اپنے آپ نو دیوبندی کہلان والا، اپنے آپ نو واحد کہلان والا، اپنے آپ نو علماء دیوبند وارث کہلان والا میرے پیغمبر دے روزے تے آ جاندا ہے تے آ کے کہندا ہے یار میں اپنے پیغمبر دے نال مشورے کریا کرنا وا، میں اپنے پیغمبر دے سامنے اپنی فریاداں رکھیا کرنا، میں اپنے پیغمبر دی پکار کرنا وا۔ میرے محبوب پیغمبر رب دے سامنے عرض کردے نے آوے ایک نہ رب دا قرآن پڑھیا ہووے تے بندہ گل نہیں کرے گا، اپنے آپ نو علامہ فہامہ کہلا لینا بڑا سوکھا ہے، اپنے آپ نو مفتی کہلا لینا بڑا سوکھا ہے، مگر رب دے قرآن تے عمل وہی کردا ہے جے دے اوتے رب دی رحمت ہوندی ہے تے رب دا قرآن کی کہندا ہے؟ فرمایا یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم قالوا لا علم لنا۔ اللہ فرماتا ہے دن قیامت ہوئے گا میں اللہ اپنے سارے رسولاں کو جمع کر لواں گا، میں اللہ اپنے سارے نبیاں کو اکٹھا کراں گا، میں نبیاں کو سوال کراں گا میرے رسولوں میرے نبیاں دی جماعت میں تانوں نبوت عطا کیتی میں اللہ دا بڑا احسان ہے، میں تانوں پیغمبری عطا کیتی میں اللہ دا بڑا احسان ہے، کیا تساں اپنے منصب نو بھلا کے انہاں لوکاں نو غیر اللہ دی عبادت تو پکار چلایا ہے؟ اے تہاڈی عبادت تے پکار کردے سن اللہ دے سارے نبی بیان سبحان ہو کے آکھن گے قالوا لا علم لنا۔ رب دا قرآن کہتا ہے نبی جواب دین گے اللہ سانوں پتہ کوئی نہیں، او کتھے گئے او لوگ جڑے کہندے نے ساڈیاں صبر جان لا کے رکھدے نے، اور اللہ دا نبی تے کہندا ہے مینوں پتہ بھی کوئی نہیں۔ او یار دنیا دے اندر بھی میرا پیغمبر زندہ موجود ہے، میرے پیغمبر نو دنیا والیاں دے اعمال دا پتہ کوئی نہیں ہے تے مرن تو بعد میرے پیغمبر نو کیویں پتہ ہو سکتا ہے؟ اج اپنے آپ نو بہاپی تے دیوبندی سدان والا بھی ایو گل کردا نظر آندا ہے، ہر جمعرات نو اعمال پیش کیتے جاندے نے میرے پیغمبر دے روزے تے، میرے پیغمبر چیک کردے نے میری امت دا کیڑا بندہ کیڑا عمل پیا کردا ہے۔ نا نا میرا دوست رب دا قرآن کہندا ہے لا علم لنا، رب دا قرآن کہندا ہے لا علم لنا۔ اللہ دا نبی فرمائے گا اللہ مینوں کوئی پتہ کوئی نہیں ہے، رب دے قرآن دی مننا یا
رب دے قرآن دی مننا یشی علی دی کب مننا میں موحد مسلمان رب دے قرآن دی مننا گا اللہ فرماتا ہے اَمَّن يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ فرمایا بیگنا جس وقت بندہ لاچار تے مجبور ہو جاتا ہے اس لاچاری دی مجبوری دی حالت دے اندر جدو میں اللہ نو صدمہ آتا ہے اس وقت میں اللہ ہی سنن والا میں اللہ ہی قبول کر کے جواب دین والا یہ نہیں یقین آتا ویکھ میرے پیغمبر دے صحابانو یہ نہیں یقین آتا ویکھ میرے پیغمبر دے ذاتنو اوکھے وقت اللہ دے نبی تے بھی آیا کرتے ہیں اوکھے وقت اللہ دے ولیاں تے بھی آیا کرتے ہیں پوری تاریخ اسلام اٹھا کے ویکھ لے رب دے قرآن دا مطالعہ کر پیغمبر دی حدیث دا مطالعہ کر جدوں بھی اوکھا